اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھر پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فرے اس انسان کا ماس کھانے والا وائرس گلڑ پھیل پر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر
استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھل پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پھر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر پھر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے
مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے روئی پھر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے روئی پھر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائیں تن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا پھر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر ہمیشہ ہمیشہ کے لیے سٹ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل دامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے
مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک نہیں ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک نہیں ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پیر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فر اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ کے لیے
سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فر ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کام کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس اس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے خدا پیر استاد بابا برکت علی دا فریس انسان کا ماس کھان والا وائرس گلڑ پھر فور ہمیشہ ہمیشہ کے لیے سڑ جڑ جائے دروئی پھر محمد اسماعیل نظامی دی کم کرے حکم اللہ دا دعا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چلے مدد پائنتن پاک غوث پاک دی ملے
खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रोही फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा फिर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए द्रोही फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा फिर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिल फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिर फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिल फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे हुक्म अल्लाह दा दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चले मदद पाई तन पाक गौसे पाक दी मिले खुदा पीर उस्ताद बाबा बरकत अली दा फिर इस इंसान का मांस खाने वाला वायरस गिलट फिल फुर हमेशा हमेशा के लिए सड़ जड़ जाए रुई फिर मोहम्मद इस्माइल निज़ामी दी कम करे